بھارتی ریاست مغربی بنگال وچ اہم ریاستی انتخابات تھے پہلا ہی 90 لاکھ تے زیادہ ووٹراں کو حق رائے دہی تھے محروم کر کے دا ہے، جنہاں وچ مسلماناں دی تعداد سب تھی زیادہ ہے۔ عالمی ذرائع ابلاغ دی رپورٹاں وچ آکھیا گیا ہے کہ ووٹر فہرستاں وچ کیتی جانے والی تبدیلی اور اخراج دے عمل تھے بڑے پیمانے دے اتے لوکاں دے اندر غم و غصہ اور تشویش پائی جا رہی ہے، خاص طور دے اتے ان علاقیاں وچ جدھر اقلیتی برادری دی نمایاں تعداد موجود ہے۔ ناقدین دا آخنا ہے کہ اس طرح دے اقدامات تھے انتخابی عمل دی شفافیت اور منصفانہ ووٹنگ دے اتے سنگین سوالات کھڑے ہو گئے ہیں، جد کہ حکام دی طرف تے اس معاملے دے اتے مختلف وضاحتاں اور تعویلاں پیش کیتیاں جا رہی ہیں۔ دوسرے پاسے مغربی بنگال وچ ریاستی انتخابات تے پہلا ووٹرز کو حق رائے دہی تھیں محروم کرنے دے اتے مغربی بنگال وچ عوام دی طرف تے شدید احتجاج اور مظاہرے شروع ہو گئے ہیں، اور عوام دا آخنا ہے کہ بی جے پی حکومت اور الیکشن کمیشن سن بھارتیہ جنتا پارٹی کو جتانے دے واسطے 90 لاکھ تے زیادہ لوکاں کو ووٹ بانے تھیں محروم کر کے دا ہے۔ مغربی بنگال وچ اس حوالے تھی شدید کشیدگی پائی جا رہی ہے۔